اللہ اکبر کبیرہ. ایسے جنگ دے دوران ایک صحابی نو جنابے والا جناب عبد الرحمن نو حضرت معاذ حضرت معوذ رضی اللہ تعالیٰ نو آپ جا کے آندے نے چاچا سانو دس ابو جہل کتھے وے؟ انہاں وچوں ابو جہل کون ہے؟ انہاں کافراں دا سردار کون ہے؟ انہاں دے چاچے نے آکھیا بچیو تساں کی کرنا ہے؟ اے چاچا اساں سنے آئے او ساڈے نبی نو برا بلا کہندے نہ زیبا کلمات کستے اج اساں اونوں ذبح کر کے دسنے جیڑا نبی دا مخالف ہووے اونوں زندہ رہن دا حق ہے. اللہ وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ. صدقے جاواں سرکار دی دعا تو اور قربان ہوواں مولا کائنات دی مدد تو. رب عالم نے اپنے محبوب دی تے محبوب دے غلاماں دی مدد فرمائی. اللہ آندا ہے اساں ادوں تواڈی مدد کیتی جدوں تسی تھوڑے سو. جدوں تسی ہن اس گل نو میں تے تسی اپنے ذہن وچ اتار کے او جدوں تھوڑے سن ادوں انی مدد آئی ہے تے جدوں سارا سارا ملک ہی مصطفیٰ دے غلاماں دا پھر مدد نہیں آنی. ایمان دی طاقت مضبوط ہوئے اپنا ایمان مضبوط ہوئے تے بندہ ایمان دی طاقت نال مضبوطی نال ارادہ پختہ کر کے ایک دفعہ نکلے پھر مدد کون کر دے؟ بولو بولو مدد کون کر دے؟ اللہ ہے. او چھوٹے چھوٹے بچے انہاں جدو اپنے چاچے نے کہا او سامنے جدے دوالے جتھ ہے نا فوجیاں دا حصار ہے او دے درمیان وچ او جڑا وڈی جی پگ والا ہے نا ویسپے دے ٹائر نالوں بھی وڈی پگ سی ابو جہل دی ایڈی وڈی پگ. او جڑا وچ کھلوتا ہے نا او مکے دا سردار جے انہاں کافراں دا جدا نام ہے ابو جہل. او بچیاں نے دڑکی لا دیتی. حضرات جڑا فوجیاں دا دستہ سی انہاں دے نیچیوں دی لتاں دے وچوں دی گزر گئے ابو جہل دے جا کے چڑھائی کر دیتی. او جڑا فوجی دستہ ہے او بندے رہ گئے اور او آپ بھی انہاں تے حملہ ہو گیا. او حملہ کدا سی؟ فرشتیاں دا. ابو جہل تے حملہ کیتا سی بچیاں دا. حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ حضرت معوذ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جنابے والا نو زمین تے گرا لیا. اتنا زخمی کیتا زمین تے گرا لیا تے جدو زمین تے گرایا ایک سینے دے بہ کے کہن لگا اوے کافرا ساڈے نبی دے متعلق بکواس کرنا ہے. اج ویکھ لے تینوں کوئی جوان نہیں کوئی سردار نہیں تینوں سرکار دے چھوٹے چھوٹے غلام ذبح کرنے واسطے آئے نے. حضرات انہاں بچیاں نے ابو جہل نو بڑا ماریا. بچیاں سمجھیا مر گیا ہے. بچے چھڈ کے چلے گئے حضور دی بارگاہ چ چلے گئے تے جا کے تلواراں لہران لگ پے. کائنات دی لوکوں تلوار لہرا رہے ہیں میری سرکار دے سامنے. سرکار نے فرمایا میرا معاذ میرا معوذ اے میرے شہزادیو غلامو
ذبح کر آئے ہو ابو جہل نو؟ جی یا رسول اللہ ذبح کر آیا۔ حضور نے فرمایا کنے ذبح کیتا ہے؟ معاذ نے کیتا ہے یا معود؟ تو بھی کہنے لگے اسا کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ مسلمانوں ذرا توجہ دیا جائے، میری سرکار تو عالم دا ایک غلام میدان وچوں گزر دیا ابو جہل دے قریب تو گزریا، ویکھیا ابو جہل دا ہلے سانس چل رہی ہے، او دی سانس چل رہی ہے۔ اس غلام نے جناب والا ابو جہل دے سینے تے بیٹھ کے آندا ہے، اوے کافراں دے سرداراں مکے دے اندر تو بڑیاں گلاں کرنا سیں، اج پتہ لگائی میرے مصطفیٰ دے غلاماں دے چھوٹے چھوٹے بچے بھی نبی دی توہین دا بدلہ لینا جان دینے۔ ابو جہل کو پتہ کی آندا ہے مینوں کوئی افسوس نہیں، لیکن ایک غم مینوں کھائی جا رہا ہے۔ اس صحابی نے پوچھا کیڑا غم تینوں کھائی جا رہا ہے؟ آندا غم اے وے کہ مینوں چھوٹے چھوٹے بچیاں نے ماریا ہے، مینوں کوئی ماردا سردار تے میں فخر محسوس کردا۔ صحابی آندا تیری آکڑ اسے بھی نہیں گئی ہیں، مر بھی گیا زمین تے لیٹ بھی گیا، ہمت کوئی نہیں طاقت کوئی نہیں تے تیرے اندر حضر تکبر نہیں گیا۔ لے ہن تیری گردن لانا، تینوں پتہ لگے آکڑ نال کام نہیں چلدا، اس زمین اتے صرف انہیں قائم رہنا ایتھے بھی تے قبر حشر وچ بھی جنہیں عجز و انکسار دا پیکر بن کے محمد دی غلامی وچ رہنا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جدو صحابی گردن لان لگا نا اگو پتہ ابو جہل کی آندا ہے میری گردن کنا دے کولوں رکھ کے نہیں کٹنی، دھر دے کولوں رکھ کے نچلی سطح تو کٹنی ہے، تاکہ جدو میرا سر سرداراں دے وچ انج رکھیا جائے تے میری گردن زیادہ لتھی ہوئے گی تے میرا سر ذرا اچھا ہوئے گا۔ ایتھوں رکھ کے ایتھوں نہیں، ایتھوں رکھ کے لا۔ صحابی نے گردن کٹی، فرمایا تیری گردن جتھوں تو آکھے گا نا اتھوں رکھ کے کٹاں گا تے جدو رکھاں گے نا سرداراں دے وچ تیری گردن تے تیرا سر اسی دساں گے اے جے او ہیں جنہیں سارا بیج بویا سرکار دے خلاف ہیں تے تیرے تے اتھے بھی لانتاں دی تیرے تے برسات ہوندی رہے گی، جتھوں تو آکھے گا اتھوں ہی تیری گردن لاواں گے۔ صحابی نے گردن لا دیتی تے لا کے نا تے سر دے والاں تو پھڑ کے لے آندا ہے۔